السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی کی کہانی شروع کروں، سفر بھی کروں واپسی کا، نال تو دسوں بھی صحیح جو راجدھانی کے کیا تھی جناب علی۔ راجدھانی دیا خبر جڑا ہے وہ میں تو کرا سانجھا، سفر بھی کروں۔ اج نائب وزیر اعظم صاحب اسحاق ڈار صاحب بیان جاری کیتے، ایک بیان کے جاری کیتے ایک تقریب دے وچ خطاب کرنے پہ اسلام آباد دے وچ انہوں نے آکھے جو بھارت پاکستان تے اپنی مرضی مسلط نہیں کر سکتا، آبی دہشت گردی نال 24 کروڑ پاکستانیوں کو یرغمال بناون دی اجازت نہیں دیتی ون سکتی تے نہ ہی دے سو۔ 47 معاہدے دی خلاف ورزی جنگی اقدام تصور تھی سی۔ پاکستان اپنی خود مختاری تے علاقائی سالمیت دا تحفظ ہر حال کرے سی تے او کرن بھی جان دے۔ ایران دے جوہری مسئلے دا حل گال محال نال کڈیا ونجے، پاکستان دے آوازاں دی آواز تے کمزور دی طاقت بنن کیتے اپنا کردار ادا کرندا رہے سی۔ یہ اہم ترین خطاب ہے جناب علی۔ اج جڑی بھی اہم خبر سامنے آئی ہے وہ آئی ہے پنجاب اسمبلی چوں۔ پنجاب اسمبلی ایک ہنگامہ آرائی دے ہوتے ہیں، اپوزیشن دے 4 اراکین کو قائمہ کمیٹیاں دی سربراہی تو ہٹا دیتا گیا۔ انصر اقبال، مرتضیٰ اقبال، احسن علی تے سائمہ کنول انہاں دا تعلق پاکستان تحریک انصاف نال آ۔ 4 اراکین دے خلاف تحریک عدم اعتماد کامیاب تھی ہے کمیٹی اجلاس دے وچ۔ ذرائع دا اے بھی آکھن ہے جو چیئرمین دے خلاف تحریک عدم اعتماد گناون دی تیاری بھی کیتی ویندی پئی ہے۔ دوجا بجلی بلاں دے وچ صوبائی الیکٹریسٹی ڈیوٹی ختم کرن دا فیصلہ کر دیا گیا۔ وزیر توانائی اویس نگاری تمام وزرائے اعلیٰ کو خط لکھ دیتے تے آکھے جو جولائی تو الیکٹریسٹی ڈیوٹی دی وصولی بند ہو سی۔ بجلی بلاں ٹیکساں دا بوجھ گھٹاون چاہتے ہیں جو صارفین صرف بجلی دی قیمت ادا کرن، اضافی چارجز دا خاتمہ تھی ہونا چاہیے۔ یہ گل انہوں نے اج کیتی ہے۔ تے ایک بھی اہم ترین خبر جڑی ہے وہ یہ ہے کہ ایک پاسوں ایل پی جی قیمت گھٹا رہی تھی 7 روپے فی کلو دے حساب نال، دوجے پاسے اج جڑا ہے تو کو پتے 30 جون ہے تے 30 جون کو رات 12 بجے تو پہلے پیٹرولیم مصنوعات دی قیمتیں دا تعین تھی نہ ہوندے، رد و بدل تھی نہ ہوندے تے سنی جو آنا پے جو حکومت پیٹرول تے ڈیزل دی قیمت 10 تو 15 روپے فی لیٹر اضافہ کرنے دی پئی ہے۔ سمری تے حتمی فیصلہ ظاہر وزیر اعظم کرے سن اوگرا یہ سمری تیار کیتی ہے۔ پیٹرول تے ڈیزل دی قیمتیں اضافہ تھی سی یا برقرار رہا سن، یہ فیصلہ اج تھی ونگنے اور رات کو 12 بجے تو پہلے تھی ونگنے۔ ڈیزل دی قیمت 15 اتے پیٹرول دی قیمت دے وچ 11 روپے فی لیٹر اضافے دی تجویز دیتی گئی ہے۔ یہ جناب خبر ہے۔ اس تو علاوہ اسلام آباد دے وچ مخصوص نشستاں دے کیس دے وچ تمام ججز دے فیصلے دی نقول فراہم کرن واسطے تحریک انصاف رجسٹرار سپریم کورٹ کو خط لکھ دیتے۔ خط چاکھیا گئے جو مختصر فیصلے صرف 10 ججاں دے دستخط ہیں۔ جسٹس صلاح الدین دے بینچ تو علیحدہ ہون دے بعد 12 ججز دے دستخط لازم ہیں۔ سنی اتحاد کونسل 12 ججے دے دستخط دے نال فیصلہ جاری کرن دی استدعا کر دیتی ہے۔ آج دی ترجمان دفتر خارجہ دا بیان بھی ہے کہ پاکستان 47 معاہدے تے ثالثی عدالت دے فیصلے دا خیر مقدم کیتے۔ دفتر خارجہ دے بیان آکھیا گیا جو پاکستان سمجھدے تو
بھارت کو سندھ تاس معاہدہ معطل کرن دا کوئی اختیار کوئی نہیں. وہ یک طرفہ طور پہ یہ بالکل نہیں کر سکتا. پاکستان کا موقف درست ثابت ہے. سندھ تاس معاہدہ مؤثر تے فعال ہے. ثالثی عدالت اپنا دائرہ اختیار برقرار رکھے. بھارت کی یک طرفہ کارروائی کے بعد عدالت ضمنی فیصلہ سنائے. بھارت فوری طور پہ سندھ تاس معاہدے تے عمل درآمد بحال کرے. یہ پاکستان کے دفتر خارجہ نے بیان جاری کر دیا. اس تو علاوہ بھارت کے حوالے نال ایک بھی خبر یہ ہے جو بھارت خلائی مشن جال سازی کی ہے. فیک نیوز واچ ڈاگ جڑا ہے چندریان 3 کے حوالے نال خبر لئی ہے جو مودی کا یہ سیاسی ڈرامہ ہے. رپورٹ کے مطابق چندریان دی لائیو لینڈنگ کمپیوٹر جنریٹڈ گرافکس سے مشتمل ہے. رپورٹ بھارتی خلائی پروگرام کو BJP حکومت دے عسکری مقاصد نال جوڑا گیا. یہ بھارت کے حوالے نال خبر ہے جناب علی. وزیر اعظم صاحب کے حوالے نال ول خبر آنی پی ہے جو وزیر اعظم 3 جولائی کو آذربائیجان کا ایک باری ول دورہ کرے سن. ECO سربراہی اجلاس شرکت سانگے وہ 2 روزہ دورے تے آذربائیجان ویندے پن. ان دوران انہیں جہاں آذربائیجان کی قیادت نال ملاقات بھی تھی سن. یہ جناب بھی خبر. باقی انٹرنیشنل معاذ تو جڑا خبر ہیں وہ یہ ہیں جو امریکہ مذاکرات چاہتے تو ایران دے اتنے مزید حملے کا امکان ختم کرنا ہو سی. یہ گال عمرانی نائب وزیر خارجہ آکے انہاں کے جو ایران اور امن مقاصد کیتے یورینیم افزودگی دا حق رکھتے. ٹرمپ انتظامیہ ثالثاں دے ذریعے مذاکرات کی خواہش ظاہر کی ہے. یہ واضح نہیں کیتا جو گال مہار دے دوران حملے تھی سن یا نہ تھی سن. یہ جناب یہ خبر تے محرم الحرام دے حوالے نال خبر ہے جو وزیر داخلہ محسن نقوی اسلام آباد محرم الحرام دے حوالے نال سیکورٹی انتظامات دے جائزے واسطے ایک اجلاس دے وچ صدارت کی تھی. انہاں کے جو بزدل دشمن دے ناپاک عزائم ناکام بناون کیتے سیکیورٹی ہائی الرٹ ہے. فوج صوبے سول انتظامیہ دی مدد کیتے موجود ہے تے موجود راسی شر پسند عناصر دیتے کڑی نظر رکھی ہوئی پی ہے. یہ جناب محرم الحرام کے حوالے نال ایک بھی خبر وہ یہ جو پنجاب پہلا سائبر پیٹرولنگ تے کوئک رسپانس سیل قائم کر دیا گیا. محرم الحرام کے دوران جیلی خبریں تے مذہبی منافرت تے مشتمل مواد کی مانیٹرنگ کی ویسی. سیل محکمہ داخلہ DGPR تے IT بورڈ کے افسران کو تعینات کر دیا گیا. یہ خبر یہ بھی ہے کہ ملک بھر کے غیر قانونی کال سینٹر کے خلاف نیشنل سائبر کرائم ایجنسی ایکشن کی 93 افراد گرفتار تھے. 12 کال سینٹر سیل کر دیتے گئے. 6 غیر ملکی تے 3 مقامی سہولت کار کو قطر کے زیر حراست کیا گیا. سائبر فراڈ تے ڈیجیٹل لانڈرنگ ملوث نیٹ ورک کو بھی بے نقاب کیا گیا. یہ ہیں جناب راجدھانی دے وچ اج دا خبراں. باقی وزیر اعظم صاحب تاج یہ بھی فرمائے جو پاکستان کو ٹورزم برانڈ کے طور پر متعارف کرایا ہوئی سی. صوبے کے تعاون نال ملک دے وچ سیاحت کے فروغ کیتے اقدامات کیتے ہوئے سن. پاکستان کو دنیا دی اولین سیاحتی مراکز دی فہرست شامل کرے سن. یہ دعوی وزیر اعظم صاحب نے کیتے. دوجے پاسوں خیبر پختونخوا دے وچ سانحہ سماعت دے وچ جڑے لوگ دریا دے وچ بڑھ گئے ہیں 17 اندر 12 لوگ اپنی جان تو بھی ہاتھ دھو بیٹھے ہیں. انہیں ایک بندے دی تلاش ہون بھی چاہیے. خیبر پختونخوا حکومت اتھا دریائے سماعت دے گنگورہ آپریشن شروع کیتا ہوئے غیر قانونی تجاوزات ہٹانے پہ سوشل میڈیا تے بحث جلدی پئی ہے کہ اتھا امیر مقام صاحب
ਤੇ ਸਾਬਕਾ ਗਵਰਨਰ ਮਲਿਕ ਗੁਲਾਮ ਅਲੀ ਉਹਨਾਂ ਦੇ ਹੋਟਲ ਵੀ ਹਨ, ਕਿਆ ਉਹਨਾਂ को भी ख़त्म किया वैसी या ना किया वैसी, ये मुबैना तौर देते सोशल मीडिया तक चलने वाला खबर है। देखो क्या थी ने क्या नहीं थी ना। बहरहाल चीफ सैकटरी कमेटी बना दी है साने की तहकीकात की उनकी रिपोर्ट भी आमनी है। इकबाल जड़ा गुमशुदा है 11 साल का, उनकी तलाश की रेस्क्यू ऑपरेशन आज तीजे दिन भी जारी रह गए। शाम को ऑपरेशन रोक दिया गया। कल जो भी खैर खबर हो सन हाल अभी सन तो आपको देसूँ राजधानी की कहानी जो फिलहाल मैं को देसूँ इजाजत वेंदे वेंदे अरदास यो करे कि रात को शेयर लाजमी कर छुड़ा है। यूट्यूब पर रहते बैठे तो यूट्यूब पर शेयर कराएगा, फेसबुक पर रहते बैठे तो एक फेसबुक पर शेयर कर देता है। तो यूट्यूब के चैनल को भी लाजमी सब्सक्राइब कर गिना है। एक्स पर रहते बैठे हो तो एक्स पे भी रिपोस्ट का ऑप्शन मौजूद है। अपने दोस्त अपने होस्ट वदन पर अब्बास कल तक को इजाजत रब